شکریہ جی۔ میں کملا نہ جیہڑا ہسدا ہاں، کسے گل تے آندا ہے ہاسا۔ او میں جس نوں سنگت دا تولا جاتا، او میرا لگدا نہ ہک ماسا۔ اسے واسطے اپنے حال تے ہسداں، میرا بنے نہیں ڈھیر تماشا۔ دل ڈردا ہے میثم جے اسی رو پئے تاں سانوں دیسی کون دلاسا۔ کیا بات ہے جی۔ بڑی مہربانی، بھائی مظفر صاحب، ایکسپریس نیوز جناب کوریج کر رہے نیں، شکریہ جی۔ سائیں بھائی، اساں اپنا ظرف پنایا نہیں۔ ہائے ہائے۔ بھاویں قسمت ڈھیر خراب آسے، ساڈے حصے کائی تعبیر وی ناہی، تاں وی ویہدے تیرے خواب آسے۔ جی، مہربانی جی۔ تیرے گھاٹے میثم ہوش اچ سہے ہن، اسی کداں مدہوش جناب آسے۔ ہے قسم حسین دی نہیں پیتی، بھاویں پئی ہوئی کول شراب آسے۔ ہاں، ہاں، واہ واہ، کیا بات ہے۔ تیں بیلی بن کے دروہ کیتا ہے، اعتبار اچ گھاٹے دتے ہن۔ وعدے کر کے توڑ نبھاون دے نروار اچ گھاٹے دتے ہن۔ نفع ہک تاں میثم ثابت کر، تیں ہر وار اچ گھاٹے دتے ہن۔ کاروبار ہوندا میں سہہ ویندا، تیں پیار اچ گھاٹے دتے ہن۔ ہائے ہائے، ہائے ہائے۔ زوردار تاڑی مار دیو بھائی جان، طبیعت خوش ہووے تاں۔ مہربانی۔ ملک محمد میثم عباس کھوکھر صاحب، بہت بڑا ناں پنجابی ادب دے اچھے شاعر۔ دیسی محفل ریسٹورنٹ جناب دی افتتاحی تقریب، بڑی مہربانی جی۔ ہن ہکا ہی دعا ہے رب اکبر، تیری یاد توں چوگ چھڑائے چا۔ ہائے ہائے۔ جتھے توں میثم نوں نظر نہ آویں، کسے ایہو جہی تھاں اپڑائے چا۔ اس وسبے ساڈا جیون اوکھا ہے، اساں دشمن ڈھیر بنائے چا۔ تیری ٹیک تے ملک نوں موڈھے دتے، تیں کڑویاں گوڈے لائے چا۔ ہاں ہاں۔ سائیں ہجا میں گھاٹے سہہ سکدا، ودا بھاویں ڈلاندا ہاں۔ جتھوں بندے ڈر توں نہیں لنگھدے، اوتھے میں ہس کے باہندا ہاں۔ خدا میرا محافظ ہے۔ ہائے ہائے۔ میں میثم ویہدا رہندا ہاں، میرے ہمدرد تاڑ اچ ہن، میں کیہڑے ویلے ڈھاندا ہاں۔ واہ واہ۔ اسی اتنے گھاٹے ہی کیوں کھاندے جے سر یار جھکاونے ہوندے۔ اسی کدن دی ہاری من لئی آ، سکھ اگر بچاونے ہوندے۔ ساڈی خواہش آہی میثم کوئی پڑ لگدا۔ ہاں۔ سر ویل ہوکاونے ہوندے، ساڈی کنڈ پچھوں جیں جیں وار پئے کیتے ہن، کدی سینے سامنے ہوندے۔ ہاں، کیا بات۔ نہ ساڈے روون نال کوئی اس مڑنا ہے، تے نہ نبھے ہوئے ویلے مڑدن۔ انجے روح گھبریندا ہے اکھیاں چوں، انجے کملے اتھرو لڑدن۔ باقی ہر شے زندگی چ پوری ہے میثم، ہک سکھ ہن جیہڑے تھڑدن۔ اسی کینوائیں دسیے ترٹے ہوئے دل دے، ساڈے ہاں چ کنکرے پڑدن۔ سائیں، غربت دی دھپ نہوں سہہ سگیا، لے آسرا بخت دی چھاں دا۔ توں تاں آہدا ہائیں تیرے سنگ راہساں، کیویں بنیا ایں ہور کناں دا۔ میثم نوں کائی مجبوری دس، یا میرا بیلی ہائیں بس ناں دا۔ کیویں کہیں دی بانہہ تے نیندر آئی آ، توں تاں آہدی ہائیں میرے ہاں۔ ہائے ہائے، ہائے ہائے، کیا بات ہے۔ بڑی مہربانی جی۔ بابا سید شاکر شاہ شیرازی صاحب، ٹریفک پولیس، مبلغ 500 روپے دا انعام، حوصلہ افزائی دا شکریہ۔ بڑی مہربانی جناب بابا سید علی رضا شاہ شیرازی صاحب، میرے مہربان، پٹرولنگ پولیس، حوصلہ افزائی دا شکریہ۔ چوہدری امتیاز گجر صاحب، کیا بات ہے جی۔ سفیر عباس جعفری صاحب ہمراہ نیں جی۔ بھائی دی فرمائش ہے سائیں۔ سائیں بھائی، کدی من مرضی دا مرنا ہوندا یا وت مرن دی واری ہوندی۔ ہائے ہائے۔ اسی ہر اس بشر دے پیر نپیندے جیندی عین تیاری ہوندی۔ سانوں ونجن دے سانوں جلدی اے میثم، ساڈی آہ و زاری ہوندی۔ اسی ہر اس بشر دی اکھ اچ ہوندے جینوں جان پیاری ہوندی۔ ایہہ ہر بندہ نئیں سمجھیندا گل۔ واہ واہ۔ ریحان طارق صاحب، سردار ضرغام حیدر بلوچ۔ تیرے بعد ہکی جا تے سوئی اڑ گئی، نالے ذہن نوں عجب مرے بنیا اے۔ ہاں ہاں۔ اکھیں سکھ دیاں میثم سون نہ دتیوس، دوآ روح نوں ہی سہک کلہے بنیا اے۔ ساڈا پیار چلو یک طرفہ ہا، میرا یار سوال ہن ایہہ بنیا اے، وے جیں منہ نئیں لایا او تاں شاعر بنیا، جیں گل لا لئی او کے بنیا۔ ہاں ہاں۔ یا قاہر العدو، یا والی الولی، یا مظہر العجائب، یا مرتضیٰ علی۔ ہائے ہائے۔ تیں پیار اچ لٹیا سہہ گیا میثم، میڈے گئے گزرے اسی ناسے۔ جے کدی دشمنی ہوندی، قسم خدا دی، کھڑکار ہوندے ہر پاسے۔ ساڈے نال مقابلے ہوش اچ ہیں، کتھے تولے تے کتھے ماسے۔ کملیا تینوں لکھ پتیا، جداں ملک ہا ادھا سی، ادن کروڑیے ہاسے۔ ہاں، ہائے ہائے، واہ واہ، کیا بات ہے۔ سردار ضرغام حیدر بلوچ صاحب۔ سگ پاٹ ویندے نیں اوقات توں ودھ کے، میرا یار مریندے سد نہیں۔ لیکاں نوں ایہہ کون دسے، پیوواں نال مچیندے قد نہیں۔ واہ، واہ واہ، شہزادہ نومی صاحب۔ رہن دیسن جے اسی چپ آئے تاں، تے ساڈا بولن سہہ نہیں سکنا۔ جے اساں میثم سچیاں کیتیاں تاں، تیں سامنے بہہ نہیں سکنا۔ ہائے ہائے۔ اوئے اساں تیرے جیہے چوچے ڈھیر لتاڑے۔ ہاں ہاں۔ تے دوآ ساہ وی لے نہیں سکنا۔ اوقات اچ رہو، جتھے تینوں اساں ٹنگنا ہے، اتھوں ودھ تیں لہہ نہیں سکنا۔ ہائے ہائے، واہ واہ واہ، کھوکھر صاحب واہ۔ کھوکھر صاحب واسطے زوردار تاڑی آنی چاہیے۔ کیا بات ہے جی۔ اساں من مرضی دے سودے کیتے نیں، رہے آپ جھلیندے زیان آئے۔ ہاں۔ متاں کوئی سمجھے کسے فیصلے تے اساں میثم ہوئے پشیمان آئے۔ اساں شوقیہ گھاٹے کھادے ہن، بس اس گل تے حیران آئے، وے جنہاں کل تائیں ساڈے حقے چائے ہن، او وی اج آہدے نیں اسی خان آئے۔ ہاں۔ ایہہ تاں رب سائیں بہتر جاندا ہے، اسی بد آئے یا بدنام آئے۔ ہاں۔ پر ایہہ منسو قطعاً منافق نہ آئے، جو ہائے اسی او سرعام آئے۔ نہیں ظرف ضمیر نوں ویچیا میثم، بھاویں اجڑی ہوئی ہک شام آئے۔ اسی کہیں دے یار قصیدے پڑھیے، کیوں اسی کوئی یار غلام آئے۔ ہاں ہاں۔ اسی کہیں دی ٹیک تے اٹھیے بہویے، ایڈے یار آزاری کوئی نہ۔ ساڈا معیار ہے میثم گل بات ہے، اسی مال بازاری کوئی نہ۔ نہیں کہیں دی قطعاً خوشامد کیتی، اسی لوک مداری کوئی نہ۔ اسی شاہ من دیاں مرضیاں دے، کہیں دے درباری کوئی نہ۔ ہائے ہائے، واہ واہ بھائی جان، حوصلہ افزائی دا شکریہ جی۔ ایہہ بھانبڑ ہن نہیں بلدے۔ بڑی مہربانی جناب ملک اقبال سنبلی صاحب، فرام جوہرآباد۔ زور لگدا، زور، تھوڑا جیہا ساہ کڈھنا۔ صوبیدار نور زمان صاحب جوہرآباد۔ خوش فہمیاں ملک دے جھاکے لائے، خوش فہمیاں ملک دے جھاکے لائے، ہن پا آہدن اسی سیر آئے۔ ہائے ہائے۔ حق سچ دا عجب معیار ہے میثم، کم ظرف آہدن اسی ڈھیر آئے۔ کجھ شاپر جدن ہوا اچ اڈے، آہدن اسی آپ ہنیر آئے۔ کل گدڑاں شیر دا جوٹھا کھادا ہے، او اج آہدن اسی شیر آئے۔ ہاں ہاں، کیا بات ہے۔ بڑی مہربانی جی۔ سائیں بھائی، کدی من مرضی دا مرنا ہوندا یا وت مرن دی واری ہوندی۔ اسی ہر اس بشر دے پیر نپیندے جیندی عین تیاری ہوندی۔ واہ واہ، توجہ جی۔ سن ونجن دے سن جلدی اے میثم، ساڈی آہ و زاری ہوندی۔ اسی ہر اس بشر دی اکھ اچ ہوندے جیں جان پیاری۔ توں تاں لمیاں تان کے سیں گیا ہائیں بختاں دی گھاٹی چھاں تے۔ واہ واہ۔ تیرے بعد ہک عجب قیامت ہائی جیہڑی گزری ہے یار اساں تے۔ ہا ہر کوئی پچھدا او کدے ہئی میثم، جند دیندا ہائیں جیندے ناں تے۔ او طعنے ملک دے طعنے نانی سدھے تیر ہن لگدے ہاں تے۔ آہا۔ تساں بالاں اجاں تائیں دھوں شوں ویکھے، تساں ویکھیاں بلدیاں بھائیں نہیں۔ اگ لگے تاں میثم بندے سر لہہ ویندے نیں، تاں سائیں وی بندے سائیں نہیں۔ ہائے ہائے۔ اوقات اچ رہو۔ صاحب مہربانی، چیف ایگزیکٹو، حوصلہ افزائی دا شکریہ۔ شہزادہ نومی صاحب، سید آصف شاہ جی، سٹیج تے آسو جناب۔ بڑی مہربانی، ویلکم کردے ہیں جناب سید عمران شاہ شیرانی صاحب۔ بالاں۔ حوصلہ افزائی دا شکریہ جی، جتنے مہمان ہیں۔ بڑی مہربانی جی، دیسی محفل ریسٹورنٹ دی افتتاحی تقریب۔ بس چا کرائیں۔ واہ واہ۔ سید مدثر شاہ شیرازی صاحب، مہربانی، جناب نوں ویلکم۔ سید آصف شاہ شیرازی۔ چنگا کیتا ای جیہڑا چھوڑ گیا، اسی مڈھ جو خالی گج ہاسے۔ ہائے ہائے۔ توں کے تائیں بھرم بنیندو ساڈا، بدنامیاں دا سر چھج ہاسے۔ جے ساڈا بندو ای سہی تاں دس کیویں بندو؟ بھلا اساں کوئی میثم جج ہاسے، ہک غربت جگ توں وکھری آئی، دوآ کڑمیں وی تاں رج ہاسے۔